دلدار جیاں کوئی نہیں، من ٹھار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، دلدار جیاں کوئی نہیں، من ٹھار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، جنتاں وچ ہون گے اکرام بڑے آلہ، او جام بڑے آلہ، انعام بڑے آلہ، او جام بڑے آلہ، انعام بڑے آلہ، میرے سونے آقا دے دیدار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، دلدار جیاں کوئی نہیں، من ٹھار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، معراج دی شب رب نے دیدار کرایا سی، سب حور ملائک نو اللہ فرمایا سی، سب حور ملائک نو اللہ فرمایا سی، عرشاں تے کوئی سونا میرے یار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، دلدار جیاں کوئی نہیں، من ٹھار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، افکار یودے آلہ، کردار یودے آلہ، سب نبیاں دے یاراں چوں ہن یار یودے آلہ، سب نبیاں دے یاراں چوں ہن یار یودے آلہ، ابو بکر عمر عثمان کرار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، دلدار جیاں کوئی نہیں، من ٹھار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، ہر ویل میرے لب تے آقا دا ترانہ ہے، زہرا دا جبابہ ہے، حسنین دا نانا ہے، زہرا دا جبابہ ہے، حسنین دا نانا ہے، کل نبیاں دے اس سونے سردار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، دلدار جیاں کوئی نہیں، من ٹھار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، شہزادی ادار رتبہ اللہ نے بتایا ہے، وہ شہزادی ادار رتبہ اللہ نے بتایا ہے، انہوں ختم نبوت دا رب تاج پوایا ہے، انہوں ختم نبوت دا رب تاج پوایا ہے، نبیاں دی امامت دے حقدار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں، دلدار جیاں کوئی نہیں، من ٹھار جیاں کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیاں کوئی نہیں۔